بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیوں بزرگوں، رمضان المبارک دا آخری خطبہ جمعہ ہے۔ اللہ کل دعا ہے کہ اللہ جنہ تیرے بندے تیریاں بندیاں نے اس پورے مہینے دے روزے رکھے، رات نو قیام کیتا ہے، اللہ تو اپنے بندے اپنیاں بندیاں دی اس محنت نو قبول فرما لے۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اللہ دے ولیاں دی شان اور انہاں دے آسوا دے حوالہ دے نال گزارشات کرانگا۔ کون اللہ دے ولی نے، کون اللہ دے پیارے نے؟ بعض دوستہ دا ذہنی ہے کہ ولی وہ ہندہ جن دے کول کوئی کرامت ظاہر ہو جائے، اگر کوئی کرامت ظاہر نہ ہوئے تو وہ ولی نہیں ہو سکتا۔ حضرات کوئی بات نہیں، ولی ایمان والا، نماز پڑھنے والا اللہ دا وہ ولی ہے جو ایمان والا ہے، اعمال صالح کرنے والا ہے، وہ اللہ دا دوست ہے، اللہ دا پیارا ہے۔ ان دی زندگی دے اندر ان دے کولو چاہے کوئی کرامت ظاہر ہوئے یا نہ ہوئے، اے دے اللہ دی عطا ہے۔ اللہ جس نو چاہے اے منصب عطا فرما دے،
مالک جس نو چاہے اے شان اس عظمت نال نواز دے کہ اون دے ہتھوں اللہ ذوالجلال کوئی کرامت ظاہر کر دے، لیکن اگر کرامت ظاہر نہ بھی ہوئے تو اللہ دا ولی ایمان والا تقوی والا اللہ دا دوست ہے، اللہ دا پیارا ہے۔ آؤ ذرا غور فرماؤ، رب العالمین انہاں دی صفات اپنے قرآن اندر بیان کی دیا، جو اللہ دے دوست نے، اللہ دے ولی نے، کون نے وہ اللہ دے دوست؟ اللہ دے قرآن تے ذرا غور فرما لو۔ اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا یاد رکھ لو، اللہ دے دوستانوں کوئی خوف نہیں ہوئے گا، جڑے اللہ دے ولی نے، اللہ دے دوست نے۔ اللہ فرماتے نے انہاں نوں کسے قسم دا کوئی خوف نہیں ہوئے گا، کوئی غم نہیں ہوئے گا۔ فرمایا ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ اللہ دے دوست کون ہے؟ اللہ دے ولی کون ہے؟ فرمایا الذین آمنوا، وہ اللہ دے دوست نے جڑے ایمان والے نے، ایمان والے اللہ دے ولی نے، ایمان والے ہی اللہ دے دوست نے۔ وَكَانُوا يَتَّقُونَ، پرہیزگاری اختیار کرنے والے، اللہ تو ڈر کے اپنی زندگی گزارن والے۔ اللہ فرماتے نے اے میرے دوست نے، اے میرے ولی نے، جیڑا ایمان والا او اللہ دا ولی ہے، جیڑا اللہ تو ڈر کے زندگی گزارن والا ہے، او اللہ دا پیارا ہے، جیڑا گناہاں تو بچن والا ہے، او اللہ دا ولی ہے، جیڑا اللہ کو ڈردا ہے تے گناہاں دے قریب نہیں جاندا۔ اللہ فرماندے نے او میرا ولی ہے، او میرے دوست نے۔ لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ۔ اللہ ذوالجلال فرماندے نے انہاں واسطے خوشخبری ہے، فرمایا دنیا دی زندگی اندر تے آخرت دے اندر بھی انہاں واسطے بشارتاں نے۔ لا تبدیل لکلمات اللہ، اللہ دی بات بدلی نہیں کر دی۔ ذالک هو الفوز العظیم، فرمایا اے تے بڑی کامیابی ہے جنوں اللہ اپنا دوست بنا لیندا ہے، اللہ جنوں ایمان دی دولت نال نواز دیندا ہے، اللہ ذوالجلال جنوں تقوی نصیب کر دیندا ہے، او تے بڑی کامیابی والا انسان ہے۔ رب العالمین اپنے قرآن اندر ذکر فرما رہے ہیں، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا اللہ تخافوا
ولا تحزنوا وابشروا بالجنہ۔ ایتھے اللہ فرما رہے ہیں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیات الدنیا وفي الآخرہ۔ فرمایا انہاں واسطے بشارت ہے، انہاں واسطے خوشخبری ہے، دنیا دی زندگی اندر بھی تے آخرت دی زندگی اندر بھی رب العالمین فرماتے نے انہاں واسطے بڑی کامیابی ہے۔ تے قرآن دے اس مقام تے اللہ فرما رہے نے نال اللہ دس دینے ولی او ہندہ جیڑا ایمان اتے پکا رہ جائے، ولی او ہندہ ایمان لیان تو بات جیڑا ڈٹ جائے، اللہ تے ہوندے رسول دیا باتاں تے پکا ہو جائے۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، وہ لوگ جنہاں نے اپنی زبان تو کہہ دیتا ساڈا رب اللہ ہے، ثم استقاموا، ایک گل کہن تو بعد اللہ فرماتے نے پھر اس تے قائم بھی رہا ہے، اس بات تے پکا رہا ہے۔ فرمایا تتنزل علیہم الملائکہ، اللہ دے فرشتے اتر دینے تے کہندے کینے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا اللہ تخافوا ولا تحزنوا، کوئی خوف نہیں ہوئے گا، کوئی غم نہ کا، خوف نہ کر، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، انہوں اللہ اپنی جنت یا بشارتہ سنا رہے ہیں۔ کونوں بندے جنہوں اللہ اپنی جنت یا بشارتہ سنا رہے ہیں، اللہ اپنی رضا دیا جنہ اپنے ولیانوں بشارتہ سنا رہے ہیں، انہاں دی صفات اللہ اپنے قرآن اندر بیان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ رحمان دے بندے کون ہیں؟ اللہ دے سچے بندے کون ہیں؟ فرمایا الذین یبیتون، رحمان دے او بندے نے الذین یمشون علی الارض ہونا، جدو اللہ دی زمین تے چل دینے رحمان دے بندے، جدو رحمان دی زمین تے چل دینے تے فرمایا پر آستات عزیزی نال چل دینے، اللہ دی زمین تے رحمان دے بندے عاجزی نال چلنے والے نے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ رحمان دے بندیاں دی صفت ہے جدو نہ
نال کوئی جاہل تکرار کر دے، جاہل گلا کر دے، تکرار کر دے تے رحمان دے بندے اون دے نال اوویں جاہلیت والا تکرار نہیں کردا، مندہ بول دے تے مندہ نہیں بولدا، بلکہ رحمان دے جڑے بندے نے او آندے نے کالو سلام، جہلانو رحمان دے بندے سلام کر دینے، والذین یبیتون والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ اپنے بندیاں دی صفات بیان کر رہے ہیں، والذین یبیتون والذین یبیتون لربہم سجدا وقیاما، جڑے رحمان دے بندے نے انہاں نو دیکھو گے رات نو اپنے رب اگے سجدہ کر رہے ہون گے، رحمان دے جڑے بندے نے او راتاں بستریاں تے پہ کے ضائع نہیں کر دے، جڑے رحمان دے بندے نے انہاں دیاں راتاں رب کے سجدے پہ کے گزر جاندیاں نے، رحمان دے جڑے بندے نے انہاں دیاں راتاں گزر دیاں نے تے اپنے رب کے قیام وچ گزر جاندیاں نے، رحمان دے بندے نے والذین یقولون والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، جڑے رحمان دے بندے نے او اپنے رب کے التجاوا کر دینے، اللہ ساڈے کولو جہنم دا عذاب جڑا اللہ اینو دوری کر لے، اللہ جہنم دا عذاب ساڈے کولو دور رکھ لے، ان عذابها کان غراما انہا سات مستقر ومقاما۔ اللہ اپنے بندیاں دیاں، اللہ اپنے ولیاں دیاں یہ صفتہ بیان پہ کردہ ہے، جڑے رحمان دے بندے نے وہ اللہ کولوں پناہ مانگ دینے تے جہنم دے عذابہ دی مانگ دینے، آندے نے اللہ ساڑھے کولوں جہنم دا عذاب جیڑا ہے یہ دور کر لے، پرے کر لے، اللہ یہ جہنم دا ٹھکانہ تے بڑا برا ٹھکانہ ہے، میرے باہی پتہ لگے ہے اللہ دا ولی ہوندا ہی ہووے جیڑا ایمان والا ہووے، اللہ دا ولی ہو ہوندا جیڑا تقوی والا ہووے، اور اللہ اپنے پیاریاں دیا لاجا رکھ دائے، رب جو فرما رہے ہیں اللہ تخافوا ولا تحزنوا الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ ذوالجلال
فرما رہے نے میرے پیاریاں نو میرے ولیاں نو کوئی خوف نہیں ہوئے گا، میرے پیاریاں نو کوئی غم نہیں ہوئے گا۔ اور جڑے اللہ دے پیارے بن جاندے نے، اللہ دے دوست بن جاندے نے، اللہ ذوالجلال ہر لحاظ نال اپنے دوستاں دا خیال رکھدا ہے۔ اللہ اپنے ولیاں دا ہر لحاظ نال خیال رکھدا ہے۔ اللہ دا دوست بن جائے، اللہ دا ولی دعا کرے، اللہ اپنے ولیاں دیاں دعاواں نو قبول کر دے، اللہ اپنے ولیاں دیاں ہر لحاظ نال حفاظت کر دے۔ کدی اللہ نو اینا پیار ہو جاندا ہے اپنے ولیاں نال، اپنے دوستاں نال کہ اللہ اونا دے ہتھوں کرامتاں بھی ظاہر کر دیندا ہے۔ اویک اللہ دی ولی آئے، کون اللہ دی ولی ہے؟ جناب مریم صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اس اپنی ولیہ دے تو کرامت ظاہر کروا رہے ہیں۔ اللہ دا قرآن کی کہندہ ہے، فرمایا کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا قال یا مریم انا لک ھذا قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اما جی مریم صدیقہ علیہ السلام جناب زکریا علیہ السلام اینا دے خالو نے تے اینا نو ایک کمرے دے اندر اینا واسطے ایک کمرہ مخصوص کر دیتا ہے تے پیاری مریم صدیقہ اس کمرے دے اندر رہ رہی آنے۔ واللہ میں تیریاں عظمتہ تو صدقے جاواں، میں تیریاں قدرتہ تو قربان جاواں۔ مریم صدیقہ نا بند کمرے دے اندر نے تے اللہ ذوالجلال اپنی ولیانو بند کمرے دے اندر بے موسم پھل تے میوے عطا فرما رہے ہیں۔ ایک دن جناب زکریا علیہ السلام بی بی مریم دے کمرے اندر جاندے نے تے ویکھیا بے موسم پھل پہنے، بے موسم پھل دے کے تے پیارے زکریا علیہ السلام فرماندے نے مریم بیٹا دروازہ بندے پھل میں لے آ کے دیتے نہیں تے آپ پھل تیرے کول کتھوں آ گئے نے؟ اللہ دی ولی ہے، اللہ دی ولی ہے نا، اور ولی ہندائی ہوئے جیڑا ہر کام دی نسبت اپنے رب وال کر دے۔ اے اللہ دی ولی ہے تے جناب زکریا فرماندے نے اے بیٹی مریم اے پھل تیرے کول کتھوں آ گئے نے؟ تے آندیاں نے قالت ہوا من عند اللہ، اے اللہ دی طرف آئے نے، اے پھل مینو میرے اللہ دی طرف ملے آئے۔ نال اگلی گل فرما دیا نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ جنوں چاہندہ ہے بغیر حساب دے رزق دے دیندہ ہے۔ میں صدقے جاواں اور لوگوں بند کمرے اندر رزق دین والا تے میرا اللہ ہی رزق دین والا ہے۔
یہی تے ولی دی پہچان ہے، وہ اپنے وال نسبت نہیں کردا، اس اللہ دی ولیہ کولو اللہ نے کرامت ظاہر کرائی ہے، تے بی بی مریم دیئے ہوا من عند اللہ، اے اللہ دی طرفوں میں نو رزق ملیا تے رب جنوں چاندہ ہے بغیر حساب دے رزق عطا کر دیندہ ہے۔ پتہ لگیا رازق ہے تے میرا اللہ رازق ہے، اور دنیا دا کوئی پیر اے رازق نہیں ہو سکتا، دنیا دا کوئی ولی کسے دا رازق نہیں ہو سکتا، دنیا دا کوئی مولوی اے رازق نہیں ہو سکتا، اور لوگوں سارے جہان دا اگر رازق ہے تے عرش والا رحمان رازق ہے، اے تے اللہ دی ولی ہے جنوں بند کمرے دے اندر میرا رب بے موسم پھل تے رزق عطا فرما رہے، پھل میوے بند کمرے اندر رب مریم صدیقہ نو پہنچا رہے ہے، آوے کہ اور اللہ دا ولی ہے، ایک اور نبی دا صحابی ہے، حضرت خبیب کہو رضی اللہ تعالی عنہ، اللہ اپنے ولیاں دا انج خیال رکھ دے، میں عرض کیتا ہے نا اللہ اپنے ولیاں دیا دعاوانوں بھی رد نہیں کردا، ولی دا ایمان ہے رب کو لو منگنا ہے، ولی دعا کر دینے تے اپنے رب کو کر دینے تے جدو اللہ دا ولی رب کو لو منگ دائے تے اللہ اپنے ولیاں دی دعا قبول کر لیندہ ہے۔ ایک لشکر میرے پاک پیغمبر نے 10 صحابہ دا لشکر جاسوسی واسطے بھیج دیتا ہے، اس لشکر دا امیر حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نو میرے پاک پیغمبر نے بنایا ہے نبی دے صحابی، اللہ دے ولی نے، اور صحابہ تو ود کے اللہ دا ولی کون ہو سکتا ہے؟ جنہ دا ایمان ایسا ہے انہ دے ایمان نو اللہ نے ساڑھے واسطے نمونہ بنا دیتا ہے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، اور لوگوں انج دا ایمان لے آؤ جویں دا ایمان میرے نبی دے صحابہ لے آمد ہے، اگر تواڈا ایمان اوے دا ہوئے گا تے پھر تسی ہدایت تے ہوو گے۔ اے اللہ دے نبی دے صحابی نے تے رب دے ولی 10 جا رہے نے، اگو دشمنانوں پتہ لگیا کہ محمد دے ساتھی آئے نے، 100 دشمن نکلے آندہ ہے، اے اللہ دے جڑے دوست نے اللہ دے ولیاں نے ویکھیا اے دشمن سو آ گیا، اللہ دے نبی دے صحابہ نا ایک پہاڑ اتے چڑھ جاندے نے، پہاڑ دیاں بلندیاں تے چڑھ جاندے نے، اے 100 بندہ دشمن جیڑا پہاڑ دے قریب آ جاندہ ہے تے اللہ دے دوستانوں کہہ لگے، اللہ دے ولیانوں اے ظالم کہندے نے پہاڑ تو تھلے اترے آؤ، اسی توانوں پناہ دے دینے آ، توانوں کوئی نقصان نہیں پہنچاویں گے، تے رب دے نبی دے صحابہ جڑے نے اللہ دے جڑے دوست نے اے کافران دی پناہ نو قبول نہیں کر دے، حتیٰ کہ تیر چلا رہے نے او در دشمن بھی تیر چلا دینے، تیر چل دیا میرے نبی دیتا میرے پیغمبر دے 7 صحابی جیڑے نے او تے شہید ہو جاندے نے، حضرت زید حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہما، اے اللہ
اللہ دے دو ولیاں نو انہاں ظالماں نے پکڑ لیا ہے، انہاں نے گرفتار کر لیا ہے، انہاں نو بیڑیاں پہنا دتیاں جاندیاں نے۔ اللہ دے ولیاں نو انہاں کافر دشمناں نے ہاتھ کڑیاں لگا لیاں نے، تے نبی دا صحابی حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نال دشمن دا مقابلہ کر رہے ہیں تے نال اللہ کولو دعا کر دینے، اللہم اللہم اخبر محمد کا، اللہم اخبرنی نبی کا۔ اللہ ساڑے اس واقعے دی خبر ساڑے نبی نو پہنچا دے، اللہ ساڑے اس موقع اس واقعے دی خبر اللہ ساڑے نبی نو پہنچا دے۔ نبی تے سانو جسوسی واسطے بھیجے آئے، اگے منظر کی بن گیا ہے، صحابی دعا کر دائے، اللہ دا ولی حضرت عاصم دعا کی دیئے، اللہ ساڑی خبرہ ساڑے نبی نو دے دے۔ میرے آقا مدینے بیٹھے نے، اللہ نے وحی دے ذریعے اپنے ولیاں دی خبر اپنے پیغمبر نو دے دیتی ہے۔ اللہ دے نبی نا اپنے صحابہ نو خبر دے رہنے تے ایک دعا اللہ دا ولی حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ اور کر دینے، آندے نے اللہ اینا کافرہ بے ایمانہ نو جدو پتہ لگیا، حضرت زید گرفتار ہو گئے نے، حضرت خبیب گرفتار ہو گئے نے، اینا نے بندے بھیجے کہ عاصم دی لاش تلاش کر کے لے آؤ، یا عاصم دے جسم دا کوئی عذار کٹ کے لے آؤ، جیڑا لے آئے گا انہوں انعام دیتا جائے گا۔ اویخ اللہ اپنے ولیاں دی کنج لاج رکھ دائے، حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ شہادت تو پہلے ایک دعا کر دینے، آندے نے اللہ میں جدو شہید ہو جاوا، اللہ میں جدو ماریا جاوا تے میرے جسم تے اللہ میرے لاشے نو کسے کافر دا ہاتھ نہ لگ جائے، میرا لاشا جیڑا ہے اے کسے کافر دے ہتھی نہ چڑھ جائے۔ اللہ دے دوست دعا کر دیتی ہے، میرے اللہ نے عرشات قبول فرما لئیے۔ حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے نے، اے دشمن بے ایمان حضرت عاصم دے لاشے دے قریب لگ دینے، اللہ شاید دیا مکھیاں نو آڈر دے دیتا ہے، او لوگوں میرے رب دیا قدرتہ نے بیت اللہ دی حفاظت دا ٹائم آوے، اللہ دے گھر دی حفاظت دا ٹائم آئے، اللہ بابیلا کولو اپنے بیت اللہ دی رکھوالی کر لیندہ ہے، حفاظتہ فرما لیندہ ہے، تے آج اللہ دے ولی دے جسم دی حفاظت دا ٹائم آیا ہے، تے اللہ ذوالجلال نے شہدیاں مکھیاں نو آڈر دے دیتا ہے، شہدیوں مکھیوں اللہ جی آج ساڑیاں قادیاں لوڑا پہ گئیاں نے، اللہ آج ساڑیاں قادیاں ضرورتہ پہ گئیاں نے، اللہ فرما دینے اے شہدیوں مکھیوں جلدی کرو نا، میرا دوست میرے نبی دا صحابی عاصم دا لاشا پیا ہے، عاصم دے لاشے دے دوالے جا کے تُسی پہرے دار بن جاؤ، اللہ اپنے ولیاں دا انج خیال رکھ دا ہے، شاید
دیاں مکھیاں حضرت عاصم رضی اللہ تعالی عنہ دے لاشے دے دوالے آ جاندیاں نے۔ اللہ دی قسم ہے کسے کافر دی جرت نہیں پیندی کہ عاصم دے لاشے دے قریب بھی چلا جائے۔ لاش دیاں حفاظتہ کی دیا تے میرے رب نے کی دیا۔ اللہ اپنے ولیاں دی لاج رکھ دائے، اللہ اپنے ولیاں دے مرن تو بعد بھی جسم دیا حفاظتہ کر لیندہ ہے۔ تے رب العالمین نے بارش نازل فرما دیتی ہے، ایڈی تیز بارش آئی ہے کہ میرے نبی دے صحابی تے اللہ دے دوست حضرت عاصم دا اے پانی لاشا روڑ کے لے جان دیئے۔ کسے آفر دا ہاتھ اللہ دے دوست دے وجود نو نہ لگ سکیا۔ لوگوں پتہ لگے ہے ولی دعا کی دیئے، اللہ نے دعا نو قبول کر لیا ہے۔ اللہ دا دوست رب نو پکار دائے، اللہ پکارا قبول کر لیند ہے۔ تے اے نام دے ساتھی حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکے والیاں نو پتہ لگے ہے کہ خبیب نو اے نہ پکڑے ہے، اے نہ جا کے خرید لے ہے۔ میرے پیارے خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو حارس دے بیٹیاں نے خریدے ہے۔ اس حارس کافر نو میدان بدر دے اندر اپنے ہاتھ رال حضرت خبیب نے قتل کی تاسی۔ اللہ تے ان دے رسول دے دشمنوں اسلام دے ویری حارس نو حضرت خبیب نے قتل کی تاسی۔ آج کافر بے ایمان اپنے باپ دا بدلہ لین واسطے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو حارس دے بیٹیاں نے پکڑے ہے، خریدے ہے تے مکے لے جا کے انو جا کے قید وچ بند کر دیندے نے۔ اللہ دے دوست نو جا کے کمرے اندر بند کر دیتا ہے، ہاتھ کڑیاں لا دیتیاں نے، بیڑیاں پہنا دیندے نے۔ میں صدقے جاواں جناب خبیب رضی اللہ تعالی عنہ کافران دی قید دے اندر نے تے ایک دن حارس دی بیٹی انج سامنے آئی ہے تے جناب خبیب فرمان لگے، اے بچیے میں اپنے جسم دی صفائی کرنی ہے، میں نو کوئی اس طرح مہیا کیتا جائے۔ کافر دی بیٹی اس طرح لے آکے دے دیم دیئے تے اس کافر دی بیٹی دا بچہ کول کھیل دا پیا تے میرے خبیب دے کمرے وچ داخل ہو گیا۔ نبی دے صحابی نے اللہ دے ولی نے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نا اس کافر دی بیٹی دا جڑا بچہ ہے انہوں پکڑے ہے تے انج اپنی گود اندر بٹھا لے آئے۔ ایک گود دے اندر ایک کافر دا بیٹا بیٹھا ہے تے نال ہاتھ دے اندر اس طرح پکڑے ہے۔ حارس دی بیٹی دی نظر پہ گئی ہے تے بڑی خوف زد ہو گئی ہے کہ دشمن دی گود اندر میرا بیٹا جا کے بہ گیا ہے تے میرا بیٹا ان سلامت نہیں بچ سکتا۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے حارس دی بیٹی والوے کے آئے کہ اے پریشان ہے، اے سمجھ دی ہوئے گی کہ میں ان دے بیٹے نو قتل کر دینا ہے۔ اللہ دے ولی بلا وجہ کسے تے ظلم و زیادتی نہیں کر دے۔ جناب خبیب فرماتے نے، اے بی بی تیرے دل اندر جیڑا خوف خطرہ ہے او کٹ دے، ایس
اس تیرے بچے نو میں کوئی نقصان نہیں پہنچاواں گی. اے کافر دی بیٹی ہے تے پتہ ہے کی آندی ہے اللہ دی قسم خبیب جیا آج تک میں کوئی قیدی نہیں ویکھیا. کیوں نہیں ویکھیا؟ اے تے کافر دی بیٹی ہے. آندی ہے خبیب ساڈے کمرے دے اندر باندے تے ساڈی قید اندر ہے. اساں نو قید بنا کے قیدی رکھے ہے. پر میں نظر ماری ہے خبیب دے اگے او انگوراں دا گچھا پیا ہے جنہ دا موسم بھی کوئی نہیں تے مکے دے بازار وچوں او انگور لب دے بھی نہیں جیڑے انگور ساڈے بند قیدی خبیب دے اگے پہنے. اے رزق انہوں دیتا ہے تے خبیب دے رب نے دیتا ہے. کافر دی بیٹی آندی ہے خبیب جیا بہتر قیدی آج تک میں نہیں ویکھیا. میں صدقے جاواں حضرت خبیب کافران دی قید اندر نے تے اللہ میرے خبیب نو بند کمرے اندر پھل تے رزق عطا فرما رہا ہے. ولیاں اللہ اپنے دوستان دا انج خیال رکھدا ہے. اللہ اپنے دوستان دی حفاظت کردا ہے. میرے خبیب نو بند کمرے دے اندر اللہ رزق پہنچا رہا ہے. پھر کافران دا پروگرام بن گیا ہے. عورت دے بیٹے ہم دینے اے ساڑے باپ دا دشمن ہے. خبیب ساڑے باپ دا قاتل ہے. انہوں سولی تے ٹنگ دیتا جائے. حرم دی زمین وچوں کڈیا گیا ہے. تے میرے خبیب رضی اللہ تعالی عنہ سولی تے ٹنگن دا سولی چاڑن دا پروگرام بن گیا ہے. ادھر سولی سامنے نظر آ رہی ہے تے جناب خبیب نو پوچھ دینے اے خبیب آخری ویلے کوئی خواہش ہے تے اندہ اظہار کر لے. اے خبیب آخری ویلے تیرے دل دی کوئی تمنا آرزو ہے تے اندہ اظہار کر دے. اور لوگو آ اللہ دے ولی نے سامنے سولی ٹنگی نظر آ رہی ہے. سولی اڈی نظر آئی ہے. اللہ دا دوست جناب خبیب پتہ ہے کی آندے نے کی میری خواہش ہونی ہے میری آخری ویلے کی آرزو ہے. کوئی میری آرزو ہے مینو تھوڑی دیر مہلت دے دیو میں اپنے اللہ دے سامنے عبادت کر لواں. مینو مہلت دے دیو میں نماز ہی پڑھ لواں. جڑے اللہ دے ولی ہوندے نے او تے اللہ دی قسم ہے مشکل موقع دے بھی نماز نو چھڈ دے. پہلی سنت ہے اور لوگوں سولی چڑھن تو پہلے نماز پڑھن والا اے میرے پیغمبر دی امت دا پہلا ولی ہے. نبی دا پہلا صحابی ہے. پیغمبر دا پہلا امتی ہے جن نے سولی تو پہلے اور نماز پڑھن دا طریقہ جاری کیتا. اج دیکھنا ہے جنوں سولی ٹنگیا جاندا ہے وہ پہلے نفل پڑھ لیندہ ہے. میرے خبیب نے بھی اس موقع دے فرمایا اور لوگوں میرے دل دی کوئی تمنا نہیں میرے دل دی کوئی خواہش نہیں میرے دل دی کوئی آرزو نہیں. تھوڑی مہلت دے دیو تاکہ میں نماز پڑھ لواں. مینوں مہلت دے دیو میں نماز پڑھ لواں. ولی بے نماز نہیں ہو سکتا. ولی ہمدہ ہی ہوئے جیڑا 5 وقت دا نمازی ہوئے. لوگوں ولی ہمدہ ہی ہوئے جیڑا رب
رب اگے قیام کر جائے ولی ہوندا ہی ہوے جیڑا رب اگے رکوع پہ جائے ولی ہوندا ہی ہوے جیڑا رب اگے سجدہ پہ جائے ولی ہوندا ہی ہوے میدان جنگ ہوئے نماز تو غافل نہ ہوئے ولی ہوندا ہی ہوے تلوارا چل دیا تھلے اللہ دی عبادت کردہ نظر آ جائے ولی ہوندا ہی ہوے نیزیاں دیاں آندیاں تھلے اللہ دی عبادت کردے نظر آ جا اے رب دا قرآن سن لے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ محمد رسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معه اشداء علی الکفار اللہ میرے محمد دے ساتھی نے میرے پیغمبر دے جیڑے غمخوار نے جیڑے میرے نبی دے سجل دے دوزد نے اللہ فرماندے نے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اوہ اللہ دے ولیاں دی اے کوئی تے پہچانے جڑے اللہ دے دوست ہوندے نے او کافراں دے سخت ہوندے نے آپس دے اندر نرم دل ہوندے نے اے نہیں ہو سکدا اللہ دا ولی ہووے اللہ دا دوست ہووے اپنے نال لڑائیاں کردا ہووے اپنے ایمان والے ساتھیاں نال او دشمنیاں کردا ہووے آنی اللہ دے ولی آنے اللہ دے دوست جنہ دے متعلق رب فرما رہا نے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا انہاں نو تسی دیکھو اللہ دے جڑے پیارے نے او اللہ کے کدے رکوع کر دے ہونگے تے کدی رب کے سجدے پہ کے تے ان دی رضا دے متلاشی نے اللہ دے دوست اللہ کے رکوع کرل اللہ دے جڑے دوست نے رب کے سجدے پہ کے تے اللہ نو راضی پہ کر دینے واہ میرے ربا پھر انہاں نو تو عظمتہ کی نیت دیا نے انہاں نو شانہ کی نیت دیا اور جیڑے تیرے ولی تیرے اگے سجدہ پہ سجدے کر دے رہے اور انہاں دی پہشانی تے رب نو سجدہ کر دیا لوگوں پہشانی تے نشان پہ گئے انہاں نشانہ دا تذکرہ میرے رب نے قرآن اندر کر دیتا انہاں دے نشانہ نو میرے رب نے قرآن اندر بیان کر دیتا حضرات تو بھی اللہ دا دوست بننا چاہنا ہے اللہ دا پیارا بننا چاہنا ہے اور نبی دے صحابہ والا تو بھی طریقہ اپنا لے اللہ دا دوست بن جائے گا اور رکوع کر اپنے رب نو رب تے نو اپنا دوست بنا لے گا سجدے کر اپنے رب اگے رب تے نو اپنا دوست بنا لے گا تے جدو رب دا پیارا بن جائے گا رب دا دوست بن جائے گا تے اللہ فرماندے
نے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ پھر اللہ دے دوستانوں کوئی خوف نہیں ہوئے گا، اللہ دے دوستا کوئی غم نہیں ہوئے گا۔ یہ اللہ دا ولی ہے جناب خبیب علیہ السلام، نفل پڑھتے نے نماز 2 رکعتاں پڑھتے نے تے نماز تو فارغ ہوئے نے۔ انہاں کافرانوں اللہ دا ولی مخاطب ہو کے کہندا ہے اے مکے والے ہو، میرا اج دل تے کردا سی میری زندگی دی آخری نماز ہے تے میں نماز لمبی کر کے پڑھ لوا، لیکن میں کالی جلدی نماز اج اس واسطے پڑھ لئیے کہ مت تواڈے دل اندر ایک خیال آ جائے کہ خبیب اج موت تو ڈر کے نماز لمبی کر چکے آئے۔ اور لوگوں حضرت خبیب نے کتنی پیاری گل کہی ہے کہ مینوں پتا ہے میری زندگی دی آج آخری نماز ہے، دل کردا سی میں آخری نماز اج لمبی کر کے پڑھ لوا، میں تے تو کیوں نہیں سمجھ دے اوے دوستا، جدو نماز پڑھنا ہے، جدو اللہ دی عبادت کرنا ہے، وہ تو نماز پڑھیا کر تے اپنی زندگی دی آخری نماز سمجھ کے پڑھیا کر۔ جدو بندہ اپنی زندگی دی آخری نماز سمجھ کے پڑھے گا تے پھر اس نماز اندر نمازی نو لذت ہی بڑی آئے گی، کیونکہ وہ سمجھدا ہے میری زندگی دی آج آخری نماز ہے۔ تے میرے بھائی میں دس ریاضا اے اللہ دا دوست ہے، اللہ دے ولی نے جناب خبیب علیہ السلام سولی چڑھ لگے نے تے پہلے اللہ دا ولی نماز پہ پڑھدا ہے۔ تو بھی حج رب نال عہد کر کے چلا جا، اوے رمضان دیا نمازیا نوان اندر نماز پڑھن والے اج اگر عید دا چن چڑھ جاندا ہے تے نمازاں نو سلام کر کے اپنے کاروباراں وچ مصروف ہون والے انہاں ولیاں دی پہچان کر جانا، انہاں ولیاں دا طریقہ اختیار کر لے تے رب نال اج وعدہ کر کے چلا جا، اللہ رمضان گزر بھی جائے گا تے میں نماز نہیں چھڈاں گا، میں تے زندگی بھر نماز پڑھدا ہی رہاں گا، اللہ رمضان چلا بھی جائے گا تے میں تیرے قرآن دیا تلاوت نہیں چھڈاں گا، میں تیرے قرآن دیا تلاوت کردا ہی رہاں گا۔ اے اللہ دے دوست نے جنہ دیا شانہ نال اللہ دا قرآن پڑھیا ہویا ہے، اللہ اپنے دوستاں نال محبت کر دے، اللہ اپنے پیارے نال پیار کر دے تے جڑے اللہ دے ولی ہوندے نے اللہ دی قسم ہے او اپنے دل دے اندر اللہ دا بڑا خوف رکھ دے نے، اللہ دے ولی اپنے رب دا ڈر اپنے دل دے اندر رکھ دے نے تے جدو اللہ دے ولیاں دے دل اندر اللہ دا خوف آ جاندا ہے تے پھر خوف دے نال اللہ دے ولی اپنی آنکھاں وچوں آنسو گرا لیندے نے، اللہ دے ولی رب کولوں ڈر کے اپنی آنکھاں وچوں آنسو گرا دیندے نے تے میرے آقا نے فرمایا جیڑا بندہ اللہ کولوں ڈر کے اللہ کولوں خوف کھا کے تے اپنی آنکھ وچوں آنسو گرا دیندا ہے، اللہ اس بندے نال وعدہ کردا ہے او میرے بندیا میرے کول ڈر کے رون والے میرے کول
کول ڈر کے آنسو گران والے آ تیری اکھ وچوں میرے خوف نال آنسو نکل جائے گا تے میں تیرا رب تیرے نال وعدہ کرنا میں تیری اکھ تے جہنم دی اگ نو حرام کر دیواں گا سبحان اللہ پھر رویا کر تے رب اگے بہ کے رو لیا کر اج رمضان دا آخری جمعی شاید اج دن بھی رمضان مہمان دا آخری ہوئے اے مہمان چلا جائے اور تیرے گھر کوئی پیارا آئے تے چلا جائے تو کنا غم زدہ ہونا ہے رونا ہے پریشان ہونا ہے یار آیا سی تے بہارا لگی اصل اے میرا پیارا میرے گھر آیا سی بیٹی باپ دے گھر آئے تے باپ خوش ہوندہ ہے تی ماں دے گھر آئے تے ماں بھی خوش ہے تے بیٹی بھی خوش ہے اللہ دی قسم ہے جدو بچی اپنی ماں نو مل کے کرو جا لگ دیئے او دو بچی بھی رون دیئے تے ماں بھی رون دیئے آج میں جدا ہو لگیا ماں دے کرو میں جا لگیا اوے میرے دوستا تیرا مہمان دنیا دا کوئی بندہ چلا جائے تے غم زدہ ہونا ہے رب دا مہمان آیا تے جا رہے ہے تیری صحت اثر ہی کوئی نہیں خوشی دا کیڑا موقع ہے بلکہ آنسو گران دا موقع ہے جڑے اللہ دے ولی گزرے نے اللہ دے پیارے گزرے نے اللہ دی قسم جے او تے 6 مہینے رب کو لو دعا کر دے سن اللہ ساڑی قسمت اندر رمضان دا مہینہ کر دے بھی 6 مہینے دعا کر دے اللہ ساڑے نصیب اندر رمضان دا مہینہ آ جائے رمضان آگے ہے ام دے روزے رکھ دینے تے روزے رکھن تو بعد جدو رمضان گزر جاندہ تے اللہ دے ولی 6 مہینے ان رب اگے روندے رہندے نے اللہ جیڑا رمضان گزر گیا ہے ام دے اندر جیڑی اسی عبادتہ کی دیا نے اللہ اونا عبادتہ نو تو قبول فرما لے پتہ لگیا ولی روندے نے اپنے رب کے بہ کے روندے نے آویگنا میرے پاک پیغمبر اللہ دے رسول ایک دل مسجد نبوی اندر آئے نے اور اونا لوگاں نو پتہ ہے جنہاں نو مکہ مدینے جانا نصیب ہویا ہے مسجد نبوی دی اندر آج بھی امی عائشہ دے حجرے دے نال ایک چھوٹا جیا چبوتر ہے او چبوترہ او دو دا چل دا اندر ام دا نام اصحاب صبح جیڑے دور دراز دو کاربار چھڑ کے دین واسدے ایتھے آندے اس چبوترے تے اپنی زندگی گزار دے اے اصحاب صبح نبی دے صحابی نے تے میرے اللہ دے ولی نے میرے اللہ دے دوست نے آپس اندر بیٹھے نے تے بیٹھیاں گلا باتا کر دے اے نا دے چہرے آتے مسکراہٹ آ جاندی ہے اے ہس دے پہنے تے ادھر میرے پیغمبر دا گزر ہو گیا ہے اللہ دے نبی تشریف لے آندے نے آپ فرماندے نے اے اصحاب صبح اس چبوترے دے بین والے ہو جو میں دیکھنا اگر تسی دیکھ لو جو میں سننا اگر تسی سن لو تے میرے صحابہ تسی ہسو گھٹ تے روو زیادہ تسی ہسو گھٹ ہس دے نظر آؤ تے میرے صحابہ تسی روندے زیادہ نظر آؤ میرے پاک پیغمبر نے جدو آ گل فرمائی نا تے نالی اللہ دے نبی قرآن دی آیت پڑھ دین دینے آفا من حاضر حدیث تعجبون آفا من حاضر حدیث تعجبون وتضحكون ولا تبكون وانتم صامدون کیا تسی تعجب کر دے ہو ہس دے ہو تے روندے کیوں نہیں
میرے آقا نے انہاں صحابہ دے سامنے جدو آیت پڑھیے تے اللہ دی قسم دے او اللہ دے جڑے ولی نے اللہ دے دوست اس چبوترے تے بین والے انہاں انج کپڑے چکے نے تے اپنے سرہ تے پا لینے کپڑے چکے نے تے اپنے چہرے تے پا کے اے اللہ دے ولی اچھی اچھی رو لگ پیندے نے انہاں دیاں اکھاں وچوں آنسو نکلن لگ پے نے انہاں دیاں سسکیاں انیاں تیز ہو گئیاں نے کہ میرے پاک پیغمبر بھی سن کے رو لگ پے نے اور لوگوں ولی ہوندا ہووے اے جے ولی اے جے اللہ دے دوست جڑے بہندے نے تے رب نو یاد کر کے تے رو پیندے نے اپنے گناہاں نو یاد کر دے نے تے آنسو بہا جاندے نے اللہ اللہ اماں جی حضرت اماں جی اسماء حضرت ابو بکر دی بیٹی ہے اے اماں جی فرما دیا نے ایک دن مسجد نبوی ہے اللہ دے نبی اپنے ممبر اتے بیٹھے نے صحابہ نو خطبہ ارشاد فرما رہے ہیں تے اللہ دے پاک پیغمبر نے اینا صحابہ دے سامنے قبر دا بیان چھیڑ لے آئے اللہ دے نبی نے قبر دا تذکرہ شروع کر دیتا ہے میرے آقا قبر دے عذابہ دا تذکرہ شروع کیتا ہے اماں جی اسماء فرما دیا نے جدو اینا صحابہ دے سامنے قبر دا تذکرہ ہویا ہے قبر دا بیان ہویا ہے تے نبی دے صحابی نا مسجد نبوی اندر اینا اچھی اچھی روئے قبر دا بیان سن کے قبر دے عذابہ دے تذکرے میرے نبی دی زبانوں سن کے تے صحابہ اینا اچھی اچھی روندے نے اینی آواز بلند ہو گئی ہے اماں جی اسماء فرما دیا نے اللہ دے نبی دی زبانوں جیڑا اگلا بول نکلے آئے وہ بھی میں اپنے کنا نال نہیں سن سکیا اور لوگوں اے جی اللہ دے ولی جنہ دے سامنے قبر دا تذکرہ ہوئے تے رو جال قبر دا بیان ہوئے تے آنسو بہا جال اے اللہ دا پیارا بن جا تو بھی کدی بہ کے اپنے رب کے رو لے اگر میں پہلے ہی عرض کرنا پیا مہمان جائے اوے اپنے پیارے دیا جدائیاں تے رونے بچے دی جدائی تے عید آ رہی ہے بچیاں دی جدائی تے ماما رون گیا عید آ رہی ہے یتیم بچے اپنے ماپیاں دی جدائی تے رون گے عید آ رہی ہے میریاں چھوٹیاں چھوٹیاں او پہنا تے او بیٹیاں جنہ دی ماما دے جنازے اٹھ گئے نے اللہ دی قسم ہے اے جدائی دے ویلے یاد کر کے بچیاں روندیاں نظر آن گیا او ایمان والیا اے مہمان رب دا ہے جا رہا ہے تے روندیاں ودیا کر دے پتہ نہیں اے بہار پھر آئے کہ نہ آئے زندگی اندر سہری والیا رمضان دے مہینے اندر اے ساری والی بہار پتہ نہیں پھر ویکھنی نصیب ہوئے نہ ہوئے اے رمضان دی افطاری والیاں بہارا پتہ نہیں اگلے سال پھر میسر آن کے نال اور روندیا آنسو بہا کے رمضان دے مہمانو ودیا کر دے آئے ہائے میرے پاک پیغمبر جدو دنیا نو خیر باد کہہ گئے اور روندے نے بندے پیارے دیا جدائیاں دے ایک دن حضرت ابو بکر
رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دو میں بیٹھے نے تے آپس وچ صلاح کر دینے اے ابو بکر و عمر آپس وچ جاندے نے یار آج اماں جی ام ایمن دی نہ ملاقات کر آئیے اے ام ایمن ہووے جنوں میرے پاک پیغمبر اپنی ماں دی موت تو بعد آندے ام ایمن میری امی آ گئی ہے ام ایمن ماں تر گئی ہے ماں دا جنازہ اٹھ گیا ہے میرے نبی دی ماں قبر اندر جا چکی ہے تے اللہ دے نبی ام ایمن فرماتے آ میری امی ہے آ میری امی آ گئی ہے حضرت ابو بکر عمر فرماندے نے چلو آج نبی پاک دی امی ام ایمن دے کول چلیے ملاقات کر آئیے نبی دے دوویں صحابی ابو بکر و عمر اما جی ام ایمن دے کول آ جاندے نے اج ماں جی کھلوتیاں نے تے گلا کرن لگ پے نے گلا کر دیا جدو ابو بکر و عمر اما جی ام ایمن دے کول جان لگے تے ماں جی ام ایمن اینا وال ویندیاں نے تے رو پیندیاں نے اینا وال تک دیا نے تے آنسو بہا لیندیاں نے نبی دے یار کہن لگے اے ساڈی اما جال تسی کیوں رو پیاں دے آدیا نے مینوں اج میرے محمد دا دور یاد آ گیا ہے مینوں میرے نبی دا دور یاد آیا ہے آندے نے صحابی اماں پھر کیوں رونی ہے اللہ نے تے ساڑے نبی نو بڑا اچھا درجہ دے دیتا ہے اپنے کول بلا کے مقام اچھا دے دیتا ہے علیین اندر آلہ لوگ اندر لے گئے نے تے اماں جی فرما دیا نے ام ایمن فرما رہیا نے اے بیٹے ابو بکر عمر اے تے مینوں یقین ہے اے تے میرا ایمان ہے کہ میرے بیٹے محمد نو رب نے اچھے درجے دیتے نے پھر اماں رونی کیوں پئی ہے تے اماں جی ام ایمن نالے رون دیا نے تے نالے فرما دیا نے ابو بکر عمر پیاریا میں رونی اس واسطے پیا سادہ نبی چلا گیا ہے تے سادے نبی تو بعد ان وہی والا سلسلہ مک گیا ہے ان فرشتہ جیڑا وہی لے کے آندہ سی ان دی آمد دا سلسلہ بھی مک گیا ہے اور لوگوں پتہ لگیا اپنے آپ پیاریاں دیا جدائیاں تے بھی بندہ رو لیندہ ہے کدی کدی نہ بندہ غمہ وچ پیا ہوئے پریشانی وچ پیا ہوئے تے جیڑے اللہ دے ولی نے او غمہ اندر بھی اپنے رب گئی بہ کے رون دینے اللہ دیاں ولیاں جیڑیاں نے او پریشانی آ جائے دنیا اندر کوئی دکھ پریشانی آ جائے تے اللہ دیا جیڑیاں ولیاں نے او رون دیا نے تے اپنے رب کے بہ کے رون دیا نے آویگ لے ولیاں ہے کون ولی ہے امی عائشہ کہو رضی اللہ تعالیٰ عنہ اے بھی رون دیا نے بڑا دکھ پہنچے ہے زندگی دے اندر امی عائشہ نو بڑی پریشانی پہنچ گئی ہے زندگی دے اندر جیس سفر اندر امی عائشہ پیچھے رہ گئی اصل اینا ظالمہ منافقہ عبداللہ بن ابی کافر منافق لعنتی نے امی عائشہ تے تہمت لگائی ہے اماں جی فرما دیا نے اپنی زبانی بیان کر دیا نے آدیا نے اللہ تے نبی جدو بھی کدرے سفر تے جاندے تے اپنیاں بیویاں وچوں کسے نو نہ لے کے جاندے اور سفر تے جاندیا اللہ دے نبی قرآ پا لیندے جیڑی بیوی دا نام نکل دا اللہ دے رسول انہوں نہ لے جاندے اے
اس غزوے تے جل دیا میرا نام نکلدا ہے میں اللہ دے نبی دے نال جانیا غزوہ بنی مستلق ہے اس غزوے تو واپس آ رہے تے رستے دے اندر اما جی عائشہ فرما دیا نے اللہ دے نبی تے اللہ دے نبی دے صحابہ ایک جگہ تے ٹھہر جاندے نے رات دا وقت رات دا ٹائم فرما دیا نے ٹھہر جاندے نے مینوں قضاء حاجت دی حاجت آ گئی ہے اما جی فرما دیا نے میں اس قافلے وچوں اٹھیا اپنے عہدت محمل وچوں نکل لیا تے قافلے تو میں دور جا کے قضاء حاجت تو فارغ ہو کے واپس آنیا تے میں رستے اندر اپنے گلے اندر میں ہاتھ مارے ہے تے جیڑا ہار میں اپنی بہن کو لو عارضی طور تے مانگ کے لگئی سا وہ ہار میرے گلے وچ مینوں نظر نہیں آیا تے اما جی عائشہ فرما دیا نے میں اتھوں ہی واپس چلی گئی ہار لب دی رہی ہار مل گیا تے میرے نبی نو کوئی پتہ نہیں عائشہ اس قافلے وچوں باہر نکلی ہے اللہ دے نبی نے حکم جاری کر دیتا ہے آرڈر فرما دیتا ہے اوے قافلے والو چلو ہے تو کوچ کر لو قافلہ تر پیندہ ہے میرا محمل اٹھان والے آنے میرا محمل اٹھایا ہے اونٹ دے رکھ دیتا ہے اما جی فرما دیا نے میرا جسم بڑا ہولا جی ہے جسم ہلکا پھل گیا اینا وزن تے ہے نہیں سی کہ جیڑا اینا صحابیاں نو پتہ لگ جاندہ فرما دیا نے نہ نبی نو پتہ لگے ہے نہ صحابہ نو پتہ لگے ہے قافلہ چلا جاندہ ہے تے اما جی عائشہ فرما دیا نے جدو میں واپس اس جگہ تے آئی تے قافلہ چلا گیا ہے میں بڑی پریشان ہو گئی نیا اللہ دے نبی بھی تر گئے نے صحابہ بھی تر گئے نے کلی رہ گئی تے بڑی پریشانی ہے بڑی غمگین نے اما جی عائشہ فرما دیا نے میرے دل وچ خیال آیا چلو اللہ دے نبی اگے جان گے کسے جگہ تے ٹھہرن گے تے مینوں حاضر نہ پا گے تے ایتھے کسے نو بھیج کے منگوا لین گے اما جی عائشہ فرما دیا نے رات دا ٹائم میں اسے جگہ تے بہ جانیا بیٹھیا مینوں اونک آ جاندی ہے ادھر پیچھے حضرت صفوان رضی اللہ تعالی عنہ اونٹ دے سوار نے وہ بھی چل دے اس جگہ تے پہنچے نے وہ نہ مینوں ویکھے ہے تے کول کھلو کے کوئی گل نہیں صحابی کردا اچھی اچھی آوازاں نال حضرت صفوان پڑھ دے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اِنَّا لِلَّهِ پڑھ دینے اینا دی آواز جیڑی ہے او میرے کنہ وچ بیندی ہے اما جی عائشہ فرما دیا نے میں جلدی نال اٹھ بیٹھیا اپنے تے اپنا کپڑا کر لیا اے نبی دا صحابی جے حضرت صفوان اپنے اونٹ نو بٹھا لیندے نے آندے نے عائشہ اونٹ دے سوار ہو جا اما جی فرما دینے اس گل تو علاوہ صفوان نے میرے نال کوئی گل نہیں کی تھی وہ نہ اونٹ بٹھایا ہے میں اونٹ تے سوار ہو جانیا اونٹ دی نکیل پکڑی ہے اگے صفوان ٹر رہا ہے میں اونٹ تے سوارا دوپہر دا ٹائم ہے اللہ دے نبی نے اپنا ایک قافلہ جیڑا ہے اینو روکے ہے میں بھی اس قافلے اندر پہنچ جانیا منافق عبداللہ بن ابی بھی ظالم موجود ہے صحابہ بھی موجود نے جدو حضرت صفوان دے نال امی عائشہ نو دیکھیا اینا ظالمانو موقع مل گیا ہے اے عبداللہ بن ابی ظالم ہے انہیں چرچا کر دیتا ہے انہیں افواہاں پھیلا دیتیاں آندہ ہے جے عائشہ آئے محمد کی بیوی عائشہ اور لو
لوگو دکھیو دکھیو اللہ والیاں تے دکھ بھی آ جایا کر دینے اللہ دی ولیاں تے بھی دکھ آگے نبی دی بیوی عائشہ تو ود گئے اللہ دی کیڑی ولیاں ہو سکتی ہے امی عائشہ اندے بارے اے عبداللہ بن امی جیڑا ابئی ظالم نے افواہ پھیلا دیتی ہے آندہ جے عائشہ چنگی ہوندی تے قافلے تو پیچھے نہ رہ جاندی اماں جی عائشہ فرما دیا نے مینوں کوئی پتہ نہیں اے نہ سارے حالات دا مینوں کوئی پتہ نہیں اے سفر تو واپس آیا تھکاوٹ ہو گئی ہے اماں جی فرما دیا نے بیماری دے آثار آ گئے نے میں سفر تو واپس آئیا تے بیمار ہو جانیا میں تے اپنے حجرے وچ لیٹیا ادھر مدینے دے در و دیوارا اندر اے میرے خلاف افواہ اٹھ گئیاں نے اے افواہ پھیل گئیاں نے اللہ دے نبی تک بھی یہ بات پہنچ جاندی ہے پر اماں جی فرما دیا نے اجے تک مینوں کوئی پتہ نہیں اللہ دے نبی بھی بڑے ہی پریشان ہیں اللہ دے نبی بڑے ہی غم زدہ نے او لوگوں نیکوکار بیویاں تے تومتا لگ جا تے خامد پلا کیویں پریشان نہیں ہوندا میرے پاک پیغمبر بھی پریشان ہے صحابہ نال مشورے کر دینے مختلف رہوہ میں رہیا نے آخر ایک دن اماں جی عائشہ فرما دیا نے میں قضاء حاجت واسطے اپنے گھروں نکلنیا تے ام مستہ بی بی میرے نالے میں باہر جانیا قضاء حاجت تو میں فارغ ہو کے واپس آ لگی تے ام مستہ دی چادر ہوتے اندہ اپنا ہی پیر آ گیا اماں جی ام مستہ ڈگل لگ دیا نے تے آدیا نے آئے مستہ تو تباہ ہو جائے اپنے پتر نو ماں کہیں دیئے اے مستہ تو تباہ ہو جائے تے اماں جی عائشہ فرما دیا نے میں جلدی نال بول پینیا میں آنیا ام مستہ اور تیرا پتر تے بدری صحابی ہے اپنے پتر نو کیوں بد دعا دینی ہے اپنے پتر نو کیوں سخت الفاظ کہنی ہے اماں جی فرما دیا نے مینوں تے پتہ ہی کوئی نہیں تے ام مستہ کہہ لگی عائشہ بولیے تینوں نہیں پتا جنہ تیرے تے تومتا لائیا نے اونا وچ میرا بیٹا مستہ بھی ہے اے جدو ایک گل کہی ہے تے اماں جی فرما دیا نے میں تے حقی بکی رہ گئی میں سوچ لگ پیا اے ام مستہ کی آنی ہے میرے تے تومتا لگیا نے میرے خلاف مدینے اندر کوئی آوازہ اٹھیا نے اماں جی عائشہ فرما دیا نے ام مستہ نے مینوں گل سنائی ہے تے سنن تو بعد پھر میں بڑی مشکل ڈگ دی اپنے گھر پہنچیا تے میں رون لگ پیا میرے دل وچ خیال آیا ہے عائشہ اپنے نبی کو لو اجازت لے کے اپنے ابو دے گھر جا کے اس سارے واقعے دی تحقیق کر کے آ جا اماں جی فرما دیا نے اللہ دے نبی تشریف لے آئے نے انج دروازے اگے آئے اگے میں بیمار ہوندی تے میرا نبی میرے تے قربان ہو جاندہ سی ایس بیماری اندر میں نبی دا جیڑا مکھڑا ہے نبی دا طریقہ بدلیا وینیا میرے آقا انج دروازے تے آئے نے تے میں پوچھنیا اللہ دے نبی جے مینوں اجازت ہو جائے تے میں اپنی امی دے گھروں نہ ہوا اپنے ابو دے کولوں نہ ہو کے آ جاوا تے اماں جی عائشہ فرما دیا نے میرے منہ وچوں اجے گل نکلی ہے تے انجے پتہ نہیں نبی پاک کدوں دے انتظار کر رہے نے عائشہ میرے گھروں نکل جائے
اللہ دے رسول فرما دینے اے شاہ جا چلی جا، اے شاہ جا ابو دے کر چلی جا۔ تے اماں جی فرما دیا نے میں نکلی اپنے ابو دے دروازے جانیا، میرا باپ اتلی منزل تے بیٹھا ہے، او بیٹیا والے او پیرا والے او سب کچھ بیٹیا والے برداشت کر جاتے رہے، پر اللہ دی قسم ہے بیٹیا تے تومتا کوئی باپ برداشت نہیں کردا، دیا تے کوئی تومتا ماں برداشت نہیں کر دی۔ اللہ میری بیٹیا پہنا نو محفوظ فرما لے۔ اماں جی فرما دیا نے میں کارتا کو لوئی تے امی رومان بیٹھی ہے، میں اپنی امی دے گلے لگ گئی، اے ساری گلہ میرے ذہن اندر نے، میں امی دے گلے لگی ہوئی تے میرا رون نکلے ہے، میں اچھی اچھی آوازہ نال چیخا مار مار کے امی ایشا رو لگ پیا نے تے نالا دیا نے میری امی میرے خلاف جیڑیاں آوازہ اٹھیا نے تو انہوں بھی پتا ہے، بیٹی ایشا رون دیا نے تے ماں بھی اچھی اچھی رو لگ پئی ہے، بیٹی نو حوصلہ دین دیا نے آدیا نے بیٹی صبر کر جا، ماں اپنی دی ایشا نو انج کلیجے نہ لگائے ہے، دکھی بیٹی آ جائے او ماں پہ ہو بیٹیا والے ہو، کدی اللہ نہ کرے اللہ نہ کرے تیرے دیوارے دکھی بیٹی آ جائے، اے مسافر پردیسل تیرے دیوارے آئے اندہ دکھ ون لیا کر، دکھی بیٹی نو واپس دکے نہ دیا کر، اے دکھی فاطمہ غم زدہ فاطمہ اپنی امی دے گلے لگی ہے، ماں دلا سے دین دیئے پیار دین دیئے اشاتی ہے، پریشان نہ ہو گل تے واقعی پھیلی ہوئی ہے، پر میری یہ بیٹی ہے جس بندے دیا کئی بیویاں ہو تے پیار بھی خاوت نو اس بیوی نال ہوئے، بیٹی پھر کوئی نہ کوئی گل ہو جاندی ہے، ایشا فرما دیا نے میں امی کو رونی پہیا تے میرا ابو اتلی منزل تے دی رون دی آواز سنی ہے، حضرت ابو بکر اترے نے اپنی بیٹی ایشا نو اند اپنے سینے نہ لالے ہیں، لوگوں کیسا سما ہوئے گا، آج باپ بھی رو رہا ہے، بیٹی دا صدمہ دے کے بیٹی دی پریشانی دکھ وے کے میرا صدیق بھی رو رہا ہے، صدیقہ بھی رو رہی نے، ابو بکر فرماندے نے بیٹی صبر کر جا، انج کر نبی بھی بڑا پریشان ہے، میری دی عائشہ اپنے خاوت دے دیوارے چلی جا، امی عائشہ رون دیا واپس اپنے گھر آ گیا نے، 2 راتہ دن گزر گئے، امی دے رون دیا آئے یادہ نہ بھول دیا نے، اے خیال کسے ویلے ذہن وچوں نہیں نکل دے، امی عائشہ رون دیا پیا نے فرما دیا نے درو دن چڑھے ہے، میرا ابو بھی آ گیا ہے، میری امی بھی میرے کول آ گئی ہے، ایک انصاری بی بی بیٹھی ہے، میں بھی رونی پیا وہ بھی رو رہی ہے، میرا باپ میری امی مینو بڑے حوصلے دین دینے بڑے دلاسے دین دینے، اور لوگوں یہ دکھی ایسا ہے، اے پریشانی ایسی ہے جیڑی کسے دے دلاسے دے یا مک دی نہیں، تے اماں جی عائشہ فرما دیا نے ادھر اللہ دے نبی تشریف لے آئے نے، میرے کول آ کے اللہ دے نبی بے گئے نے، تے مینوں کہن لگے عائشہ اے تے رب بھی جان دائے، عائشہ جے غلطی ہو گئی ہے تے عائشہ رب کول معافی مانگ لے،
اما جی عائشہ فرماندیاں نے جدو اللہ دے نبی میرے کول بہ کے مینوں ایک گل فرمائی ہے، عائشہ جے بھول ہو گئی ہے، عائشہ جے غلطی ہو گئی ہے تے رب معاف کرنے والا ہی، عائشہ تو رب کو معافی مانگ لے، نہیں تے اللہ تیری صفائی اندر مینوں دس دے گا۔ اما جی فرما دیا نے میں اپنے نبی دی زبانوں جدوں آ گل سنی روندی پئی ساں، اکھاں وچوں آنسو چل دے بیزل تے ایڈا مینوں غم پہنچیا، اینا مینوں دکھ پہنچیا کہ میری اکھاں دے آنسو بھی رک گئے، آنسو خشک ہو گئے، آنسو تھم گئے۔ فرما دیا نے میں ہکی پکی ہو کے بہ گئی، چپ ہو گئی تے میں سوچن لگ پئی اے برائی میں کیتی نہیں، جے میں کوا میرے کو غلطی ہو گئی ہے اللہ دے نبی تے مان جان گے، پر مینوں پتہ ہے میں غلطی کیتی نہیں۔ فرما دیا نے اور اوکھے ویلے تیا ماپیاں نو یادیاں نے، عائشہ فرما دیا نے میں اپنی نظر اپنے ابو دے چہرے تے ماری، میرے ابو میرے نبی نو تسی صفائی دے دیو، تسی میری گواہیاں دے دیو۔ باپ آندے نے عائشہ آج تیرا معاملہ تیرے نبی نالے، ماں نو آدیا نے ماں وہ گالا دیے، آئے امی عائشہ فرما دیا نے میں بڑی پریشان ہو گئی، آج تے باپ بھی نہیں بولدا، میری امی نہیں بول دی تے اماں جی عائشہ فرما دیا نے میں جسمانہ ول اپنا چہرہ چک لیا، اپنی نظر رب دے اسمان ول چک لئی، میں زبان حال نال صبر کر کے اپنے آپ نو صبر دا دامن باغ پلا کے تے میں آنی اللہ اج میرا تے حال ہو گیا ہے جیڑا پیارے یوسف دے ابو دا حال ہے، غم نائے تو کھیر نائے۔ اماں جی عائشہ فرما دیا نے اس غم اندر مینوں پیارے یوسف دے باپ یعقوب دا نام یاد نہ آیا، آدیا نے فصبر الجمیل فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون۔ اچھا میں تے اللہ کل صبر ہی کراں گی، میں تے صبر کر کے اپنے اللہ کو امید رکھنیا۔ امی عائشہ فرما دیا نے میں یہ گل کہی ہے، تھوڑی دیر گزری ہے اللہ دے نبی تے وحی دا نزول شروع ہو گیا، وہی مکی ہے، اللہ دے نبی بھی بیٹھے نے، میری امی میرا ابو بھی بیٹھا ہے، نبی پاک تے وحی دا سلسلہ مکیا، چہرے تے مسکرات آ گئی تے آپ فرماتے نے عائشہ ابشری یا عائشہ ابشری یا عائشہ، عائشہ خوش ہو جا آج تیری برات اندر رب نے قرآن نازل کر دیتا ہے۔ جدو اللہ تے نبی میں نے فرمایا میں سوچن لگ پئی سا، اللہ تے نبی تے رب نے جبریل نو کل کے وہی اتاریے میری خبرہ دے دیتیا نے، میری صفائی اللہ نے دس دیتی ہوئے گی، میں نے نہیں سی پتا اللہ میں نے نیازمتا دے گا، اللہ میں نے اس ویلے اینیاں شانہ دے گا، میں نے نہیں سی پتا ایڈے اوکھے تے مشکل ویلے ایڈے غم تے دکھ اندر میری شان اندر اللہ سورہ نور دیا 18 آیتاں میرے محمد تے نازل کر دے گا۔ او دکھیو دکھا ویلے پریشانیاں اندر میری ماں کوئی دکھی ہے، میری پیر
کوئی پریشان ہے اللہ دا واسطہ ہی اپنے دکھ اپنیاں پریشانیاں اپنے مالک دے دروازے تے لے آ اپنے رب دے بوئے تے آ جا اپنے خالق دے دیوارے آ جا او دکھا وچ زندگی گزارن والی پہنے پریشانیاں اندر اپنی زندگی کٹ جان والی پہنے اللہ دے دیوارے آ جا دنیا دا کوئی بندہ کسے دا دکھ نہیں بن سکدا پر اللہ تے بندیاں دے اور دکھاں نو مکا دیندا ہے اس رب نو پکار صبر نال جس رب نو امی عائشہ رو رو کے پکاریا ادھر اماں جی رومال عائشہ صدیقہ دی ماں بیٹھی ہے جلدی نال اٹھ دی ہے آدھی ہے میری تھی عائشہ میری بیٹی عائشہ جلدی کر اپنے نبی دا شکر ادا کر لے عائشہ اپنے نبی دا اپنے خامد محمد دا عائشہ شکر ادا کر لے وہاں امی عائشہ میں تیری رب نال محبت تو صدقے جاوا رب نال پیار تو صدقے جاوا امی عائشہ اس موقع اپنی امی نو آندیا نے اے میری امی آج میں اپنے نبی دا اپنے خامد محمد دا شکر ادا نہیں کرا گی آج تے میں اپنے اس رب دا شکر ادا کرا گی جیڑا رب آج مشکل ویلے میریاں مددہ کرن والا اوکھے ویلے میریاں کوکا سنن والا دکھی ویلے پریشانی دے اندر جیڑا رب میریاں پکارا سن والا ہے امی آج میں شکر ادا کرا گی تے اوس اپنے رب دا شکر ادا کرا گی میرے بھائی میرے دوست اللہ دا ولی بن جا اللہ دا پیارا بن جا نمازی پر تہجد گزار بن جا قرآن دی تلاوت کرتا رہے اپنی زندگی دا معمول بنا لے رمضان دا آخری خطبہ ہے شاید رمضان دا آج آخری روزہ ہوئے اور رمضان دا آخری آج شاید دن ہوئے میری تیری زندگی دا پتہ نہیں آخری دن ہوئے آخری کڑیاں ہو اوہ اللہ والیا میرے ویرا میری ماں میری بہن جو زندگی گزر گئی غفلت میں گزارن والے زندگی بے نماز رہن والے جوانا بے نماز رہن والی مائے اللہ دے قرآن تو غافل رہن والے ویرا اللہ دے قرآن دی تلاوت تو غافل رہن والی مائے پہنے اللہ دا واسطہ دے کے کماں گا آج رب نال وعدہ کر جا رو رو کے رب نو منا جا رو رو کے اللہ نال عہد کر جا اللہ جو پیچھے گزر گئی او تو معاف کر دے بے نماز سا اللہ معاف کر دے تیرے ذکر تو غافل سا اللہ معاف کر دے شرابی تے معاف کر دے اللہ جے شراب پیندہ رہا لا تک نہ تو من رحمت اللہ تیرا آدر ہے تیرا ہوکا ہے تیرا قرآن دہائیاں دے رہا ہے اور شراب پینے والیا لا تک نہ تو من رحمت اللہ رب دی رحمت تو نا امید نہ ہو رمضان دا آخری جمعہ ہے شرابیاں رب کل معافی مانگ لے رب معاف کر دے اور زانی زنا کرنے والے گناہ بڑا ودا ہے رب کل معافی مانگ لے رب معاف کر دے رب نال شرک کرنے والے رب کل معافی مانگ لے رب معاف کر دے نبی دی سنت نہ بدعت کرنے والے رب کل معافی مانگ لے رب معاف کر دے اور رب نو ناراض رکھن والے آج رب نو راضی کر جا رب راضی ہو جائے پیغمبر نو ناراض کرنے والے آج رب نو راضی کر لے نبی بھی راضی ہو جائے اور ماپیا نو گالیاں کڈن والے جوانا کی پتا ہے پھر
تینوں رمضان دیکھنا نصیب ہوئے نہ ہوئے، آئے جس باپ نو کملیاں گالی کرنا ہے، جس امی نو کتیا کہہ کے آوازاں ماردا ہے، تینوں کی پتا او شیر جوانا جس ماں نو کتی کہہ رہا ہے، کل تینوں اس ماں دا چہرہ دسے کے قبر میں چلی جائے، جس باپ نو تکے دے رہا ہے، آئے کی پتا ہے جس باپ نو تکے دے رہا ہے او ہمیشہ باپ فوت ہو جائے، قبر دی ڈھیری بن جائے، او ویلا ہے اس رسے باپ نو راضی کر جا، رسی ماں نو راضی کر جا۔ او لوگوں اگر چاہتے ہو رب ساڈے رکھے روزے قبول کر لے، رات دا قیام رب قبول کر لے، قرآن دیاں تلاوتاں رب قبول کر لے، او فرشتے اپنے ماں باپ نو راضی کر جا، مت سمجھنا میرا باپ نہیں بولتا، نہ بولے، ماں ناراض ہے کوئی پرواہ نہیں، او پرواہ کر اس بات دی، باپ ناراض ہویا رب ناراض ہوئے گا، ماں ناراض ہوئی رب ناراض ہوئے گا، ماں پہ ناراض رہے تیرا روزہ قبول نہیں ہوئے گا، ماں پہ ناراض رہے تیرا حج قبول نہیں ہوئے گا، ماں پہ ناراض رہے تیرا رات دا قیام قبول نہیں ہوئے گا، اور چاہنا ہے تیری محنت رب قبول کر جائے، چاہنا ہے تیری کوشش رب قبول کر جائے، اللہ دی قسم ہے، اور نوجوانہ رب دا واسطہ ہی نماز پڑھ کے جائے، جمعہ تو فارغ ہو کے جائے، اور ماں پیاں نو ناراض کرنے والے اپنی ماں دے قدم پکڑ لے، اپنے باپ دے قدم پکڑ لے، اتنی دیر ماں باپ دے قدمہ وچوں اٹھنا پسند نہ کر جنی دیر تیری ماں تینوں پیار دے کے کلیجے لا کے نہ کہہ دے پترا میں تب واسطے معاف کر دیتا، جنی دیر تیرا باپ اور تینوں کلیجے لگا کے اللہ دی قسم ہے اے منظر بناتے صحیح، اے امتاز بناتے صحیح، اور تو رسے باپ دے کلیجے لگ جائے گا، اور رسی ماں دے کلیجے لگے گا، اور تیرا سینہ تیرے باپ دے سینے نہ لگ جائے، تیرا سینہ ماں دے کلیجے نہ لگ جائے، اور ماں نو روانے والے، ماں نو ستانے والے، ماں نو دکھ دین والے تیرا سینہ ماں دے کلیجے نہ لگے گا، ان ماں جان دی ہے وہ قدیجت کیسی ہوئے گی جدو ماں دے کلیجے لگ کے جمعے تو بعد تو معافی مانگتا ہوئے گا، ماں نالے تیرے سر تے شفقت دا ہاتھ پھیرے گی، اکھا وچوں روندی کہے گی بیٹا میں تینوں معاف کر دیتا، اللہ میرے پتر نو تو معاف کر دے، اور جن دی ماں دا سینہ ٹھر جائے، جن دی ماں دا کلیجہ ٹھر جائے اور ماں دی زبانوں نکل جائے روزے دی حالت اندر، اللہ آج میرے پتر نے مینوں راضی کیتا، میں پتر تے راضی ہو گئی، اللہ آج تو بعد میرے پتر تے تو راضی ہو جا، آئے ہائے ماں دی زبانوں نکل جائے، میرے رب دے عرش نال ٹکرا جائے، اس واسطے میں سمجھا گا اور تیری محنت دا مول پہ گیا ہے، حضرات آج جمعے تو بعد سب تو پہلا کام میں کرنا ہے، میں تینوں نصیحت کران گا، اور جنوں بھی رسائے جیڑا بھی ناراض ہے، ماں باپ ناراض ہے تے تد راضی کر لے، اگر کوئی بھائی نال ناراض ہے اور صلہ رحمی کر لو، پتہ نہیں دنیا کدوں مک جائے اور کنی کو دیر دشمنیاں رکھے گا، یہ دشمنیاں لے کے قبر میں چلا جائے گا، اگر کوئی بھائی نال ناراض ہے اللہ واسطے اپنے بھائی نو معاف کر دے، اگر کوئی بھائی اپنی بہن نال ناراض ہے اج رب نال وعدہ کر جا، اتنے بیٹھیا کہہ دے اللہ تو گواہ ہو جا میں اپنی بہن نو معاف کر دیتا، اللہ تو گواہ ہو جا، بہن کہے میں اپنے ویر نو معاف کر دیتا، اگر کوئی بیوی خامت تے ناراض ہے اللہ تو گواہ ہو جا میں اپنے خامت نو معاف کر دیتا، کوئی خامت بیوی تے ناراض ہے اج رب نال آہ
عہد کر جا اللہ میں اپنی بیوی نو تیری رضا واسطے معاف کر دیتا ہے، انشاءاللہ میرا ایمان یقین ہے جدو فرشتے تو صلہ رحمی کرے گا، فرشتے تو معاف کرے گا، فرشتے میرا رب معاف کر دے گا۔ اللہ کول دعا ہے اللہ مینوں تے تہانوں پاک پیغمبر دیاں انہاں نصیحتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔